29 مارچ نوں پنجابی یوم سیاہ مناؤندے نیں۔ یوم سیاہ کیوں مناؤندے نیں، ایہدے پچھے کی گل ہے، کیہڑی وجہ ہے اور کیا ساڈے پنجابیاں نوں اس حوالے نال جانکاری ہے یا نہیں ہے، ایہہ اک لمبی بحث ہے جیہدے لئی سانوں، تہانوں، جیہڑے وی ساڈے انٹلیکچوئلز پنجابی نیں، میرے ورگے جیہڑے جونیئر نیں اوہناں نوں یا جیہڑے سینئرز نیں ساڈے پنجابی، اوہناں نوں چاہیدا ہے کہ اوہ سوشل میڈیا راہیں یا کسے نہ کسے طریقے، کسے نہ کسے پلیٹ فارم دے اتے اس حوالے نال لوکاں نوں اویئر کرن۔ رنجیت سنگھ دے جیوندیاں جی، کیونکہ گورا جیہڑا انگریز ہے اوہ پنجاب دے اتے قبضہ نہیں کر سکیا۔ جس ویلے رنجیت سنگھ فوت ہو گیا، مر گیا، اس توں پچھے انگریز نے پنجاب دے اتے قبضہ کر لیا۔ اور جس ویلے اوہنے قبضہ کیتا تے اس توں پچھے فیر اوہنے جس ویلے ویکھیا کہ پنجاب دا جیہڑا ایجوکیشن سسٹم ہے، پنجاب دا جیہڑا نظام تعلیم ہے، اوہ بہت ودھیا ہے، اوہ بہت بہترین ہے۔ پنجاب دے وچ جیہڑی ایجوکیشن ریشو سی، 80 توں 90% دے نیڑے نیڑے سی۔ عورتاں دی جیہڑی ایجوکیشن ریشو سی، اوہ بہت ودھیا سی۔ رنجیت سنگھ نے اک سسٹم رکھیا ہویا سی، کوئی اوہ گردوارا نہیں بناؤن دیندا سی، کوئی مسیت نہیں بناؤن دیندا سی، کوئی اوہ مندر نہیں بناؤن دیندا سی، جتنی دیر تک کہ مندر، گردوارا یا مسیت بناؤن والے وعدہ نہیں کردے سن کہ اسی ایہدے نال ہی اک سکول بناواں گے جیہدے وچ دنیاوی تعلیم جیہڑی ہے اوہ وی لوکاں نوں، بچیاں نوں اسی دیواں گے۔ ایہی وجہ ہے کہ پنجاب the education system بہت ودھیا ہویا۔ اس توں پچھے فیر ایہہ کہ رنجیت سنگھ نے اک پنجابی قاعدہ جیہڑا اوہ بنوایا اسپیشلی۔ اوہ پنجابی قاعدہ ہر پنجابی دے اتے پڑھنا اور 100% فرض کیتا گیا تاکہ ہر پنجابی جیہڑا اوہ کم از کم خط لکھ سکے، خط پڑھ سکے۔ پڑھیا لکھیا پنجابی ہونا بہت ضروری سی۔ ایہی وجہ سی کہ ہر پنجابی تقریباً، سیالکوٹ دی تسی اج وی ہسٹری جا کے پڑھ لو، سیالکوٹ 100% پڑھیا لکھیا سٹی سی، پڑھیا لکھیا شہر سی رنجیت سنگھ دے دور دے وچ وی۔ ہور وی کئی پنجاب دے شہر، گوٹھ، پنڈ اس طرح دے سن جیہڑے پڑھے لکھے سن۔ جس ویلے گورے نے پنجاب دے اتے قبضہ کیتا، اوہنے فیر اس طرح کیتا کہ جیہڑے پنجابی مزاحمت کار سن، اوہناں نوں اوہنے کہیا کہ اپنا اسلحہ جمع کراؤ، اور جو ریوارڈ اپنا اسلحہ جمع کراؤن تے اوہناں نوں دتا جاندا سی، اوہدا ڈبل ریوارڈ جیہڑا ہے اوہ پنجابی قاعدہ یا پنجابی کتاباں، پنجابی سلیبس گورا سرکار نوں جمع کراؤن تے اوہ اوہناں نوں دیندے سن۔ فیر جس ویلے پورے پنجاب توں پنجابی قاعدے، پنجابی سلیبس اکٹھا کیتا گیا تے فیر اوہ اک وڈے میدان دے وچ جمع کر کے 29 مارچ نوں گورا سرکار نے ساڑ کے سواہ کر دتے۔ اس توں پچھے فیر پنجاب دا جیہڑا ایجوکیشن ریشو ہے، اوہ کدی زیادہ اتے نہیں جا سکی، بہت ودھیا نہیں ہو سکی، کیونکہ گورے نے فیر اپنا اک نظام تعلیم، اک ناقص نظام تعلیم پنجاب دے وچ متعارف کروا دتا تاکہ پنجابی جیہڑے نیں اوہ ترقی نہ کر سکن، پنجابی ودھیا ایجوکیشن دے نال اگے نہ جا سکن۔ حالانکہ لوکاں نوں پتہ ہے کہ دنیا دی قدیم ترین یونیورسٹی ٹیکسلا دے نیڑے، ٹیکسلا دے وچ، پنجاب دے وچ ہے، لیکن اس دے باوجود ویکھو کہ اج پنجابیاں دا جیہڑا نظام تعلیم ناقص ہون دی وجہ توں ایجوکیشن ریشو بہت گھٹ ہے، عورتاں دی تاں نہ ہون دے برابر ہے، بہت گھٹ ہے، مرداں توں وی گھٹ ہے۔ ساڈی جیہڑی قوم ہے، اوہنوں اس حوالے نال جانکاری دین لئی، ایہہ دیکھو ساڈے جیہڑے میڈیا ایتھے لگا ہویا ہے۔ ارشد بھائی، میں تہانوں آکھاں گا کہ میڈیا وی دکھاؤ۔ ایہہ ٹی وی چینلاں دے مختلف ایتھے کیمرے وی لگے نیں، میڈیا وی لگا ہویا ہے۔ کوئی سرکاری جلسہ ہوندا ہے، کوئی سرکاری اکٹھ ہوندا ہے، اوہ تے سارا میڈیا جیہڑا ہے اوہ لمحہ بہ لمحہ دکھاؤندے نیں۔ لیکن جس ویلے ساڈے کوئی پنجابیاں دا مسئلہ ہوندا ہے، ساڈے کوئی پنجابیاں دا کوئی تہوار ہوندا ہے، ساڈی وساکھی دیکھو کتھے ٹر گئی، ساڈا جیہڑا کلچر دیہاڑ ہے، جیہڑا ساڈا رہتل دیہاڑ ہے، اوہ کتھے ٹر گیا۔ لیکن کدی وی اس میڈیا نے لوکاں نوں اوہ نہیں دکھایا۔ ایہہ میڈیا دے وچ وی پنجابی میڈیا ہونا بہت ضروری ہے، جیہڑا پنجابی قوم نوں ایہہ ساری جانکاری دیوے۔ اور 29 مارچ نوں پنجابیو، کالا دیہاڑ ہے۔ تسی وی اپنا سوشل میڈیا دے اتے جتھے جتھے جیہڑا وی پلیٹ فارم ہے تہاڈے کول، اوتھے اس گل دی چرچا لازمی کرو کہ اسی بطور پنجابی 29 مارچ نوں کالا دیہاڑ منا رہے ہاں۔